جی السلام علیکم پھلاں والیو، میں تہاڈا اپنا بھرا نصیر چدھڑ محمود پوریا۔ میں تسی ویکھ رہے ہو یوٹیوب چینل پھلاں والے تے۔ پھلاں والیو، اج تہاڈے نال گل شیئر کرنی ہے، پیو دھی دا آپس وچ پیار دسنا ہے، پیو دھی دا آپس وچ مقام دسنا ہے۔ اگر تہانوں لفظ چنگے لگن تے چینل نوں سبسکرائب لازمی کرنا ہے۔ پیو دھی دا آپس وچ مقام ویکھنا ہے۔ با برا نہ مناویں تے اک گل سناواں، پیو دھی دے رشتے دا تعارف کراواں۔ کراں گلاں چنگیاں اے میرا خیال اے، دوستو سناواں زمانے دا حال اے۔ شریفاں غیوراں دی ایہو مثال اے، پیواں دا پیار ہوندا دھیاں دے نال اے۔ جے تسی پچھو بئی ایندی کے وجہ اے، اے وی میں دسداں بئی ایندی اے وجہ اے۔ زمانے تے جیندا وی پیو جاندا مر اے، پتر نوں خوف نہ خطرہ فکر اے۔ آ دھیاں توں چھٹ جاندی پیکیاں دا گھر اے، انہاں دے دلاں تے رہندا ای او ڈر اے۔ کیہڑا باغاں تے ہوسی اے بھائیاں دی مرضی، او جانن نہ جانن بھرجائیاں دی مرضی۔ یار اللہ دیوی پتر تے دھی منگدا رہو توں، دھی پیدا ہووی تے بھیڑا نہ پاؤ توں۔ کیوں جے زمانے دے وچ وی لڑائیاں دے ویلے چا رٹھیاں نوں منیندے ناں دھیاں دے میلے۔ پتر کی کردن تے دھیاں کی کردیاں؟ با پتر رسی دھر کے ونڈدن جگیراں، دھی سانبھ رکھدی پیو دیاں تصویراں۔ پتر ہوندن بھیڑی چنگی دے وارث، پیو دی بخت دی بلندی دے وارث۔ دھی ہوندی یا ماں رنڈی دی وارث، پیو دے جنازے دی منجی دی وارث۔ پھلاں والیو، اگر تہانوں اے لائناں چنگیاں لگن تے چینل نوں سپورٹ کرنا ہے، اور باقی لو you ہو گیا، مہربانی تہاڈیاں محبتاں دا شکریہ۔